نصرك على آثارهم إن لم يؤمنوا بهذا الحديث أسفا کہتے فرمایا وما أرسلناك إلا رحمة للعالمين کہتے آکھا نور والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد نبی پاک دا نام آئے درود محبت نال پیار نال ذوق نال شوق نال ادب نال پڑھنا تے ساریاں پڑھنا جناب محمد صلی اللہ علیہ وسلم ہے اسم محمد دل دیا سبحان اللہ ایک باری سبحان اللہ میں کہنا ایک باری تسی کہنا کیونکہ روٹی تسی بھی نہیں کھادی تے روٹی میں بھی کھادی ہوئی ہے کیا تسی بھی نہیں کھادی یہ کھادی لا پھر آپ تو تمہیں کر رجے ہوئے ہیں اللہ تھوڑی جی بے زیادہ کرو ہے اسم محمد دل کی دیا سبحان اللہ اینجنی درہ رجیانا بولو نا تسی تا انج بولو جو بھوک لگی ہوئی رجیانا بولو ہے اسم محمد دل کی دیا سبحان اللہ سبحان اللہ اور ذکر خدا ہے روح کی غذا سبحان اللہ سبحان اللہ سرکار دو عالم پر ہے فدا کونین کا غر ذرہ ذرہ سرکار دو عالم پر ہے فدا کونین کا غر ذرہ ذرہ جس نے دیکھا مسرور ہوا سبحان اللہ سبحان اللہ ہے اسم محمد دل کی دیا سبحان اللہ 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 میں قربان جامع توجہ کرنا حضرات دی وقار خالق کائنات دا قرآن میرے پیغمبر دے سینے تے نادرن والا اللہ دا قرآن کی بیان کردہ ہے فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا اللہ پاک فرماتے نے سنو کائنات دے لوگو اسی اپنے پیغمبر دی ساری زندگی نو تواڈے باپ دے مکمل ضابط غیات بنایا ہے میرے پیغمبر دی زندگی تواڈے باپ دے مکمل ضابط غیات نبی پاک دی سیرت تواڈے باپ دے مکمل مشعل راہ میرے پیغمبر دی سیرت ساری دنیا دے لوگاں باپ دے ایک آئیڈیل دی غزیت ایک جناب سیمپل دی غزیت اگر کوئی لیڈر ہے مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا اگر کوئی حاکم ہے مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا اگر کوئی جج ہے مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا اگر کوئی معلم ہے مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا اگر کوئی باپ دے مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا اگر کوئی بیٹا ہے مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا
اگر کوئی وزیر ہے مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا، اگر کوئی پیر ہے مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا، اگر کوئی وکیل ہے مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا، اگر کوئی ماسٹر ہے مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا، اگر کوئی شیخ الحدیث ہے مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا۔ اللہ پاک نے میرے پیغمبر دی سیرت نو کائنات دے ہر فرد واسطے مکمل ضابط قیاد بنایا۔ کائنات دے سارے سیانیاں تو ود کے سیانے میرے پیغمبر، میں کائنات دے سارے سونے، میں کائنات دے سارے دانے، میں کائنات دے سارے عقلاں والے، میں کائنات دے سارے شکلاں والے، میں کائنات دیاں ساریاں چٹیاں چمڑیاں والے، میں کائنات دے سارے سنکھے، میں کائنات دے سارے نخلیرے، میں پوری کائنات دے سونے کٹھے کر کے اپنے پیغمبر دے گلابی رخسار دی ایک چمک تو قربان کر دے واتے حق پھر بھی ادا نہیں ہو سکتا۔ اللہ پاک نے میرے پیغمبر کے کردار کو اتنا زبردست بنایا، کائنات وچ میرے پیغمبر جی کسے دی گفتار نہیں، کائنات وچ میرے پیغمبر جی کسے دی دستار نہیں، گج کے بولو کائنات وچ میرے پیغمبر جا کسے دا کردار اللہ اللہ میں قربان جاواں، او سارے جگ نالوں آلہ ہے کردار محمد دا۔ اچھی آکھو سبحان اللہ۔ او سارے جگ نالوں آلہ، ہن تے تہاڈا ساہ نکل گیا ہے، بجلی گئی سی ماشاءاللہ تسی فریش ہو گئے ہیں، ہن تے تانوں محبت نال پیار نال ذوق نال بولنا چاہیے۔ ایک واری ذرا نمی جی ہولی دی نہیں کہو سبحان اللہ۔ میں تو ہن پتہ لگا تسی الٹا چل اللہ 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 بھی ہن میں نے سمجھ آ گئی، تانوں اچھی بلان دا طریقہ آ گیا ہے۔ اللہ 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 اللہ، او سارے جگ نالوں آلہ ہے کردار محمد دا، سارے جگ نالوں آلہ ہے کردار محمد دا۔ جیڑا بھی او دے نیڑے آوے میرا نبی انہوں گل نہ لاوے، جیڑا بھی او دے نیڑے آوے میرا نبی انہوں گل نہ لاوے۔ او جاندہ جاندہ، او جاندہ جاندہ، او جاندہ جاندہ، او جاندہ جاندہ بن جاندہ او بدار محمد دا۔ اللہ اللہ توجہ کرنا حضرات دی وقار غور کر دے جانا درا۔ اللہ پاک نے میرے پیغمبر دی سیرت نو میرے تواڈے باپ دے مکمل ضابط خیات بنایا، تاں اللہ پاک نے ہر چیز نو محفوظ کیتا، ہر ادا نو محفوظ کیتا، میرے پیغمبر دی عظمت دے غرباب نو محفوظ کیتا۔ اللہ پاک نے میرے پیغمبر دی آدامہ نو محفوظ کرم دے بڑے بڑے سلسلے بنائے۔ اگر میں گل کراں تے میری گل غلط نہیں ہوئے گی۔ اے اللہ پاک دی کتاب قرآن پاک نا، اللہ پاک نے دے اندر بھی بہت ساری آیتاں اللہ پاک نے نازل فرمائیاں، صرف میرے پیغمبر دی آدامانو محفوظ کرن واسطے، میرے پیغمبر دی سیرت نو محفوظ کرن واسطے۔ اللہ اللہ میں مثال دے طور تے ذکر کراں، اللہ پاک نے قرآن پاک اندر ایک سورت دا نزول فرمایا ہے، وہ دیاں اللہ پاک نے 11 تا بنائیاں نے، 11 دیاں 11 میرے پیغمبر دیاں داما تے میرے پیغمبر دی شان ہے۔ فرمایا والضحا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی الم یجدک یتیما فآوی ووجدک ضالا
ضالا فہدا ووجدک عائلا فأغنا فأما الیتیم فلا تقہر وأما السائل فلا تنہر وأما بنعمت ربک فحدث۔ اللہ پاک نے قرآن پاک اندر ایک سورت نازل فرمائی، ودیاں اللہ پاک نے 8 آیتاں بنائیاں، 8 دیاں 8 میرے پیغمبر دی عظمت اندر فرمایا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک ورفعنا لک ذکرک فإن مع العسر یسرا ان مع العسر یسرا فَإِذَا فَرَغْتَ فَانْصَبْ وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب۔ اللہ پاک نے قرآن پاک اندر ایک اور سورت نازل فرمائی، ودیاں اللہ نے 3 آیتاں بنائیاں، 3 میرے پیغمبر دیاں داواں، فرمایا اِنَّا أعطيناك الكوثر أعطيناك الكوثر أعطيناك الكوثر أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر۔ اللہ نے قربان داما، اگر میرے پیغمبر نے اپنے بدن تے کملی نوڑیا، اللہ پاک نے عطا محفوظ کر لئی، فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ وانقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا انا سنلقی علیک قولا ثقیلا ان ناشئۃ اللیل ہی اشد وطئا واقوم قیلا ان لک فی النہار سبحا طویلا واذکر اسم ربک وتبتل الیہ تبتیلا رب المشرق والمغرب لا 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 الہ الا هو فاتخذہ وکیلا۔ اللہ میں قربان داما، اللہ پاک میرے نبی دنیا دامانو محفوظ پہ کر دینے، قرآن پہ بنا دینے تاکہ ہر ادا میرے پیغمبر دی محفوظ ہو جائے۔ اللہ میں قربان داما جی میرے پیغمبر تہجد پڑھواتے اٹھ دینے، اللہ پاک قرآن بنا دینے اقم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا ومن اللیل فتہجد بہ نافلۃ لک عسی ان یبعثک ربک مقاما محمودا۔ کہ تیج میرے نبی دی ادا نو محفوظ کیتا ہے، فرمایا یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجز فہجر۔ اللہ نے قربان داما کتے خالق کائنات نے میرے پیغمبر دیا داما نے انج محفوظ کیتا ہے، فرمایا وما رمیتا اذ رمیتا ولکن اللہ رما۔ کتے اللہ پاک نے انج میرے نبی دے زبان محفوظ کیتا ہے، فرمایا سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ کتے اللہ پاک نے جاکیا ہے، فرمایا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم لتنذر قوما ما انذر آباؤہم فہم غافلون۔ کتے اللہ پاک نے جو میرے پیغمبر دیا دامان محفوظ کیتا ہے، فرمایا یا ایھا
أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. کتنی اللہ پاک نے میرے پیغمبر دیاں دامانو اج محفوظ کیتا ہے. فرمایا بالنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى ما كذب الفؤاد ما رأى أفتمارونه على ما يرى ولقد رآه نزلة أخرى عند سدرة المنتهى عندها جنة المأوى إذ يغشى السدرة ما يغشى ما ذاق البصر وما طغى ألكم الذكر وله الأنثى تلك إذا قسمة ضيزى إن هي إلا أسماء سميتموها. کتنی اللہ پاک فرما دینے الحمدللہ الذی انزل على عبده الكتاب ولم يجعل له عوجا قيما لينذر باسا شديدا من لدنه ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا حسنا ماكثين فيه أبدا وينذر الذين قالوا اتخذ الله ولدا ما لهم به من علم ولا لآبائهم كبرت كلمة تخرج من أفواههم إن يقولون إلا كذبا فلعلك باخع نفسك على آثارهم إن لم يؤمنوا بهذا الحديث أسفا. کتے فرمایا وما أرسلناك إلا رحمة للعالمين. کتنی آنکھیں نور والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظیم. اللہ اللہ میں قربان جاوا میرے پیغمبر کی اداؤں کو اللہ محفوظ کرتا جا رہا ہے. ہر ایک ادا کو قرآن بناتا جا رہا ہے. قرآن بنا کر زمین میں محفوظ کرتا جا رہا ہے. اللہ اللہ میں قربان جاوا کیوں چاند میں کھوئے ہو الجھے ہو ستاروں میں آقا کو میرے دیکھو قرآن کے پاروں میں آقا کو میرے دیکھو قرآن کے پاروں میں. جبریل امی بولے فلکوں کے مکی بولے جبریل امی بولے فلکوں کے مکی بولے کہ تجھ سا نہ خسی دیکھا ہاں تجھ سا نہ خسی دیکھا لاکھوں میں ہزاروں میں. اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا پھر اللہ نے بندے پیدا کیتے بندے انہاں بندیاں دیاں اللہ نے ڈیوٹیاں یہ لائیاں کہ میرے پیغمبر دیاں داماں نو محفوظ کر دے چلے جاؤ. نبی پاک علیہ السلام دے صحابی نے سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے کول بیٹھے رہندے نے ہر کا نبی پاک دی یاد کر دے رہندے نے یاد کر دے رہندے نے یاد کر دے رہندے نے. تے جدوں نبی پاک مجلس وچ اٹھ کے اپنی گھر تشریف لے کر کے جاندے نے حضرت ابو ہریرہ میرے پیغمبر دے نال نال ترے جاندے نے. تے جدوں نبی پاک گھر دے دروازے دے قریب پہنچدے نے نبی پاک اندر داخل ہو جاندے نے. حضرت ابو ہریرہ دروازے دے وچ گپاں تے بیٹھ جاندے نے. نبی پاک واپس تشریف لے کر کے آندے نے. تے جدوں نبی پاک گھر دے دروازے
ਤੁਸੀਂ ਟੁਰਦੇ ਹੋ ਤੇ ਉੱਥੇ ਘਰ ਜਾਂਦੇ ਹੋ, ਉੱਥੋਂ ਵਾਪਸ ਆਉਂਦੇ ਹੋ, ਇਹ ਇੰਨੇ ਥਾਂ ਤੇ ਵੀ ਤੁਹਾਨੂੰ ਕੱਲਿਆਂ ਨੂੰ ਨਹੀਂ ਛੱਡਦਾ, ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਨਾਲ ਟੁਰਦਾ ਰਹਿੰਦਾ। ਵਜ੍ਹਾ ਕੀ ਹੈ? ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਕਹਿੰਦੇ ਨੇ ਲੋਗੋ ਗੱਲ ਇਹ ਵੇ ਮੈਂ ਇਹ ਚਾਹਨਾ ਵਾਂ ਇੱਥੋਂ ਲੱਗ ਕੇ ਉੱਥੋਂ ਤੱਕ ਜਾਂਦੇ ਆ, ਹੋ ਸਕਦਾ ਨਬੀ ਪਾਕ ਕੋਈ ਗੱਲ ਕਰਨ ਤੇ ਮੈਂ ਗੱਲ ਸੁਣਨ ਤੋਂ ਮहरूम न रह जावां। मैं चाहना मैं कमली वाले दी हर गल याद करया करा, अल्लाह दे पैगंबर दी हर अदा नूं नोट करया करा, पैगंबर दी हर सीरत ते हर बात नूं महफूज कर लिया करा। अल्लाह अल्लाह मैं कुर्बान दा। एक ना नबी पाक दे सहाबी ने उन्हां अपनी खाला नूं आखिया कि नबी पाक दिन दिन जो करदे ने ते मैनूं पता है, रात नूं की करदे ने ये नहीं पता। दिन दे शेड्यूल दा पता है ते रात दे शेड्यूल दा नहीं पता। ते जिद्दन नबी पाक तुहाडे घर रात रहना ना, तुसी मैनू जरूर दसना है, मैं भी रात तुहाडे घर रहांगा, मैनू पता लगेगा भी रात नूं नबी पाक की करदे ने। अल्लाह अल्लाह मैं कुर्बान दावां। ये हुण जनाब अपनी खाला नूं इन्हां ने पैगाम दे दिता। इन्हां दी खाला दा नाम की है सैयदा मैमूना रज़ी अल्लाह तआला अन्हा। ते सैयदा मैमूना नबी पाक दी ज़ौजा मुहतरमा ने। अल्लाह अल्लाह मैं कुर्बान दावां। फरमांदियां ने ओए बेटा अल्लाह दे नबी ने मेरे घर रात गुजारनी है, मेरे घर अंदर रहना है। हज़रत अब्दुल्ला बिन अब्बास रज़ी अल्लाह तआला फरमाते ने मैं चला गया नमाज इशा तो बाद, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम इंज करके बिस्तर लग गया। नबी पाक आराम पे फरमाते ने मैं पैरों वाले पासे जाके नबी पाक दे लेट गया। फरमाते ने मैं ते सोना ही नहीं सी, मैं ते वेखना सी नबी पाक रात नूं की करदे ने। फरमाते ने थोड़ी रात दा वक्त गुजरिया, नबी पाक बिस्तर तो उठ पै, सामने एक पानी दी मशक लटी हुई छोटी जी मशक है। नबी पाक चलद्या चलद्या उस मशक दे कोल चले गए, उहदे विचों नबी पाक ने पानी निकालिया। पानी निकाल के नबी पाक ने वुज़ू कीता, वुज़ू करके मशक उत्थे लटका दी। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम वापस जनाब 2 रकत पढ़ के अपने बिस्तर ते आके लेट गए। फरमाते ने मेरे दिल अंदर ख्याल आया हो सकता नबी पाक दोबारा बेदार होण ते नबी पाक दोबारा वुज़ू करन, ते वुज़ू दा पानी ते थोड़ा जिहा है, मशक छोटी जी खाली हो गई है, क्यों ना मैं ताज़ा पानी नबी पाक वास्ते भर के लैके आवां। फरमाते ने मैं दबे पाँव उठिया, उहदे अंदर ताज़ा ठंडा पानी उस मशक में दोबारा भरिया ते भर के लिया के मशक नूं उस जगह ते लटका दिता। मेरा अंदाज़ा सही निकलिया, अद्धी दा टाइम है नबी पाक दोबारा फिर बेदार हो गए। नबी पाक मशक दे कोल गए, वेख्या मशक विच पानी जनाब कोई नहीं सी, लेकिन हुण मशक पानी नाल भरी हुई है। नबी पाक फरमाते ने गल सुनो ऐ मैमूना, ऐ मशक विच पानी किन्ने भरिया? मशक ते खाली सी, थोड़ा जा पानी सी। ते सैयदा मैमूना अर्ज करदियां ने महबूबा ऐ जिहड़ा बच्चा लेटे आया है इन्हें तुहाडे वास्ते ताज़ा पानी भर करके लैके आंदा है। हज़रत अब्दुल्ला बिन अब्बास फरमाते ने ऐ जे मशक नबी पाक दे हाथ विच पड़ी हुई है ते नबी पाक मैनू दुआवां देण लग पै, अल्लाह दे पैगंबर दुआवां देण लग पै। अल्लाह अल्लाह मैं कुर्बान दावां। एक गल ये भी मेरी पल्ले नाल बन लै दोस्ता, दुआवां दे बटन हुंदे ने, दुआवां दे बटन होया करदे ने। अगर तू चाहना है तेरे माँ बाप तेरे लिए दुआ करन ते मैं तैनूं दुआवां दा बटन दसना वा। इत्थों घर जाना है ते जाके अपने अब्बू दे पैर दबाने ने, तू कुछ नहीं करना। अपने अब्बू ने ये नहीं कहना अब्बू जी मेरे वास्ते दुआ करो, नहीं ये नहीं कहना, सिर्फ जाके अब्बू जी दे पैर दबान लग जाने ने। तू पैर दबान लग जाएगा, इंज समझ जिवें दुआवां वाला बटन दबा दिता है, दुआवां आपे तेनू लभण लग जाणगियां। अम्मी जी कोल दुआवां लैणियां होण ना, आखियां ना कर मां जी दुआ करो ना, जाके मां जी दा सिर दबान लग जाया कर। तू सिर दबान लग जाएगा, दुआवां वाला बटन दबाया जाएगा, आपे दुआवां तेनू लभण लग जाणगियां। तां करके फकीर ने कलम चुकिया ते लिखिया है तेरे नाल लोकां दियां ए जो वफा माने, पिछे तेरी अम्मी दियां लम्मियां दुआवां माने। तेरे नाल लोकां दियां ए जो वफा माने, पिछे तेरे अब्बू दियां लम्मियां दुआवां माने। गड्डियां च पैना ते एसियां च सोना है, चंगा खांदा पीना है ते चंगाई हंडौना है। तेरे उत्ते रब दियां खास जो अतावां ने, विच तेरी अम्मी दियां लम्मियां दुआवां ने। पैरी तेरे तेरे कोलों हर वेले डरदे,
जी वेख के ते ठंडे होके पारे दे दूर दूर तेरे कोलों दूर दूर तेरे को तेरी अम्मी दियां लम्मियां दुआवां ने अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां। अगर तुसी चुप रहो ना तो यकीन जानो जिन्ने तुसी बंदे बैठे हो आवाज़ तुहाडे तक आंदी रहेगी। आपां कदों तक बिजली दे मोहताज रहना। तुसी तवज्जो मेरा रखो। अल्लाह अल्लाह तवज्जो करना खदरा तेजी वकार गौर कर दे जाना दरा। हजरत अब्दुल्ला बिन मसूद ने करके अब्दुल्ला बिन अब्बास ने फरमाते ने नबी पाक ने मशक हत्थ विच फड़ी है, नबी पाक दुआवां करदे चले गए। अल्लाह दे पैगंबर ने मेरे वास्ते दुआवां फरमाइयां। हजरत दी वकार ये हुण मेरे पैगंबर दा रात दा मामला, ये सारियां रात दियां दावां अल्लाह पाक ने जनाब अब्दुल्ला बिन अब्बास दे जरिए महफूज कर लईयां। सारियां गल्लां मेरे पैगंबर दियां महफूज हो गईयां। अल्लाह पाक ने बंदे पैदा कीते जिन्हां बंदियां ने मेरे पैगंबर दी एक एक अदा नूं महफूज कीता। कईयां ज़बानी याद कीतियां मेरे नबी दियां अदावां ते जिन्हां कोलों ज़बानी याद ना हो सकियां उन्हें मेरे पैगंबर दियां दावां लिख लियां नोट कर लियां। अल्लाह अल्लाह मैं कुर्बान दावां। एक सहाबी है वो नबी पाक दी हर गल लिखदा है। नबी पाक बोली जाते हैं लिखी जाते हैं लिखी जाते हैं लिखी जाते लिखे। नबी पाक गुस्से च बोलन तां, नबी पाक खुशी विच बोलन तां, नबी पाक गम विच बोलन तां, जो जो नबी पाक बोलते जाते हैं वो लिखी जाते हैं लिखी जाते हैं लिखी जाते हैं। अल्लाह अल्लाह नबी पाक अलैहिस्सलाम घर तशरीफ लै गए। सहाबा नूं कहन लगे यार आ किहड़ा तू कम करना है, हर गल नबी पाक दी लिखिया ना कर। व रसूलुल्लाह बशरुन, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम भी ते बशर ने। आप कदी गुस्से विच बोलते ने कदी गम विच बोलते ने, हर गल नबी पाक दी ना लिखिया कर। उन्हें आखा चलो ठीक है, उन्हें लिखना छड़ दिता। नबी पाक दियां गल्लां बातां लिखना छड़ दिता। नबी पाक वापस आए। एक दिन नबी पाक बोलते रहे कुछ ना लिखिया, दूसरे दिन उन्हें कुछ ना लिखिया, तीसरे दिन नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने बेलिया अगे मेरी हर गल लिखिया करदा सैं, हुण तू मेरियां गल्लां लिखदा कोई नहीं, हुण तू मेरियां दावां नोट नहीं करदा। वजह की है वो कहंदा सोहणिया ऐ मेरे यारा ने आखिया नबी पाक दी हर गल ना लिखिया कर, हर बात अल्लाह दे पैगंबर दी नोट ना करया कर, क्योंकि नबी पाक कदी गुस्से विच हुंदे ने कदी खुशी विच हुंदे ने कदी गम विच हुंदे ने। इस वास्ते हर गल ना लिखिया कर। इस वास्ते महबूबा मैं लिखना छड़ दिता। ते मेरे नबी ने की आखिया, मेरे आका फरमाते ने हो कुतुब ओ कुतुब ओ कुतुब मेरे सहाबी, मेरे सहाबिया मेरी हर गल लिखिया कर, हर अदा लिखिया कर, हर बात लिखिया कर। मैं गुस्से च बोला तां लिखिया कर, मैं खुशी च बोला तां लिखिया कर, मैं गम विच बोला तां लिखिया कर, मैं रात को बोला तां लिखिया कर, मैं दिने बोला तां लिखिया कर। हर गल नोट करिया कर। ला यखरुज मिनहु इल्ला हक। और मेरे सहाबी मैं जदों भी बोलना जिवें भी बोलना मेरी ज़बान चो जदों भी निकलदा है हक निकलदा है, हक तो इलावा मेरी ज़बान चो कुछ नहीं निकलदा। इस वास्ते मेरी हर गल नोट करया कर, हर गल लिखया कर। अल्लाह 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 तां फकीर कहंदा है ओ मेरे मदनी ते मिठे मिठे बोल, ओ मेरे मदनी ते मिठे मिठे बोल मेरे मदन। ए बेवफाई तुहाडे वल्लों ही हुंदी है। आ मैं जदों दा शुरू होया अल्लाह दे फजल नाल बिजली पवे लख वारी जावे ते आवे मैं ना रुकन लगा। ये क्या बात हुई, बात रसूलुल्लाह की हो और बिजली के जाने से बात रुक जाए, बात महबूब पैगंबर की हो साउंड के बंद होने से बात रुक जाए। मैं तो दीवाना हूँ परवाना हूँ और दीवाने परवाने रुका नहीं करते, दीवाने परवाने चुका नहीं करते। लख वारी जावे पवे लख वारी जावे मैं अल्लाह दे फजल नाल तकरीर जारी रखांगा। कहो इंशाअल्लाह। ए तुसी बेवफाई करदे जे पिछों बोलण लग जांदे जे पर ओ बंदे बोलदे ने फिर मामला खराब हो जाता है। आप खामोशी इख्तियार करेंगे, स्पीकर परावी कर दो इंशाअल्लाह। अल्लाह दी तौफीक नाल तुहाडे तक आवाज जांदी रहेगी। आ केड़ी गल होई, कोई गल नहीं, इंतजामी मामलात अंदर वादा घाटा हो जाता है। तुसी तवज्जो रखो। अल्लाह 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 मेरे मदनी दे मिठे मिठे बोल,
بول او میرے مدنی دے میٹھے میٹھے بول میرے مدنی دے میٹھے میٹھے بول او تیندے کنا دے چرا سنو ہے گول تیندے کنا دے چرا سنو ہے گول سونا جدوں بولے قرآن بن جاندا ہے سونا جدوں بولے قرآن بن جاندا ہے جگ لئی دلیل برہان بن جاندا ہے جگ لئی دلیل برہان بن جاندا ہے جا کے رب دے قرآن نو تو کھول جا کے رب دے قرآن نو تو کھول او میرے مدنی دے میٹھے میٹھے بول آقا دیاں حکماں نو مننا ضروری ہے آقا دیاں حکماں نو مننا ضروری ہے من یا نہ من میری یہ خو مجبوری ہے من یا نہ من میری یہ خو مجبوری ہے مینوں امتی دے در تے نہ روڑ مینوں امتی دے در تے نہ روڑ میرے مدنی دے میٹھے میٹھے بول اللہ اللہ نے قربان داما اداما محفوظ ہو رہی ہیں میرے پیغمبر ایک دن نبی پاک جمعہ پڑھا رہے ہیں جمعہ جڑے جڑے تو آڈے چو مسجد نبی شریف جی گئے ہیں نا مسجد نبی جڑے پاسے محراب ہے نا اس پاسو سجے پاسو گیٹ تو باہر نکلے نا تے سامنے ایک مسجد نظر آ رہی ہے انہوں کہتے ہیں مسجد غمامہ مسجد غمامہ مسجد غمامہ پہ نبی پاک جمعہ پڑھا رہے نبی پاک علیہ السلام جمعہ پڑھا دے پیسن تے وچے جمعے دے ایک بندہ سامنے آیا جی کر کے جڑا مین گیٹ تو دروازے چو اندر گزریا تے وچے جمعے دے کہن لگا حلقات الاموال وانقطعت السبل سونیاں بارش نہ ہون دی وجہ تو پانی دی قلت پیدا ہو گئی ہے تے پانی دی قلت دی وجہ تو ڈنگر پیاسے مر لگ پے زمین خشک ہون لگ پئی ادعو اللہ اللہ پاک کو دعا کر دیو این یسقینا اللہ پاک بارش نادر فرما دے وے میرے پیغمبر نے بچے جمعے دی اپنے ہتھاں نو بلند کر لیا نبی پاک دعا کر لگ پے ایک صحابی کول بیٹھے نے میں آج اپنی زبان اندر آج دے دور دا ترجمہ کراں تاکہ تانوں گل سمجھ اندر آئے میرے پیغمبر دے یار نے اپنا چڑی کیمرہ چک کے آسمان تے فٹ کر لیا ویکھاں تے صحیح نبی پاک دی دعا دا اثر کی ہوندا ہے پھر جو اثر ہوئے گا میں کیچ کر لواں گا کیچ کر کے تے پھر میں نسلن بعد نسل پہنچاواں گا تاکہ 14-15 صدیاں دید جان تو بعد تاندنیاں والا دیکھ شہر اندر وہ کاڑے توان والا مہمان دسے لوکانو کہ میرے پیغمبر دی دعا دی ادا کیویں ہوئی گے حفاظت کیویں ہو رہی ہے نا نبی پاک علیہ السلام دعا پہ کر دینے انہیں کر کے کیمرہ آسمان وال فٹ کیتا ہے نبی پاک دی دعا دا اثر کیوں ہوندا ہے فرماتے ہیں نبی پاک دعا کر دے رہے فرماتے ہیں ایک بدل دا ایک ٹکڑا بھی پورے آسمان تے نظر نہیں آندا ایک قطرہ بھی بدل دا کتے نظر نہیں آندا فرماتے ہیں دعا کر دیاں میں کی ویکھیا سنیت الوداع جڑی پہاڑی ہے نا اس پہاڑی دے پچھلے پاس ایک بدل دا ٹکڑا نکلے ہے انج بادل دا ٹکڑا آسمان دے درمیان اندر آیا ہے درمیان اندر آ کے بادل دا ٹکڑا انج کر کے پھیلنا یہ بخاری ہے بخاری انج کر کے بدل دا ٹکڑا پھیلن لگ پیا ہے انج کر کے پھیلدا پورے مدینے تے پھیل گیا ہے فرماتے نے حج نبی پاک ممبر تو اترے کوئی نہیں اللہ پاک نے رحمت دیاں بارشاں دا نزول فرما چھڑیا ہے آسمان تو بارشاں لت پیاں نبی پاک دی داڑھی مبارک وچ بارش دے قطرات پہ گردے نے جمعہ بارش ہفتہ بارش اتوار بارش سوار بارش جمعرات بارش تے جناب منگل بدھ بارش جمعہ پھر ہفتہ پورا ہو گیا فرماتے نے اگلا جمعہ آیا نبی پاک پھر جمعہ پہ پڑھام دینے حال تے جمعہ وچ پھر وہ بندہ آ گیا یا کوئی اور بندہ آیا پھر آ کے کہندا ہے حلقات الاموال وانقطعت السبل سونیاں اگے بارش ہون دی وجہ نہ ہون دی وجہ تو مسئلہ سی ہن 8 دن ہو گئے 7 دن ہو گئے بارش پیندیاں بابوبا ہن تے ڈنگر جڑے نے وہ پانی دی وجہ تو ہلاک ہون لگ پے نے راہ بند ہوندے پے نے اللہ پاک کو دعا کرو نا تے فرماتے نے نبی پاک نے پھر دعا باپ دے ہاتھ چک لے ادھر
ادھروں میرے نبی نے ہاتھ چک لے تے میرے نبی دے یار نے اپنا کیمرہ پھر فٹ کر لیا آپ ہی ادا نوٹ کراں ہون کی بندا ہے پچھلے جمعے دی ادا تے نوٹ کیتی ہے آپ ہی ادا نوٹ کر لواں فرماندنی کر کے میں آسمان وال ویکھدا پیا واں اللہ دے پیغمبر دعا کیتی جا رہے نے تے میں ویکھدا پیا واں تے نبی پاک دعا وچ انج فرماندے نے اللہم حوالینا ولا علینا انج نالے انگلی پھیر دے پے نے نالے بھی باپ فرماندے نے اللہم حوالینا ولا علینا اللہم علی الاقام والزراط والاودیت ومنابت الشجر فرماتے نے میں اپنی آنکھاں نال ویکھیا اللہ دے پیغمبر دی انگلی جتھوں جتھوں لنگتی جاندی ہے اوتھوں تو بدلے انج کٹیا جا رہا ہے جویں کینچی دے نال کپڑا کٹ دتا جاندا ہے جویں کینچی نال کپڑا کٹ دتا جاندا ہے سارے مدینے تو بدل کٹیا گیا نبی پاک دی دعا دے دوران مدینے وچ دھوپ چڑھائی ساری بارش ختم ہو گئی اللہ نے قربان جاواں اے ہن میرے نبی دی ادا ہے نبی پاک دے صحابی نے نوٹ کر لئیے تاکہ اج میں تواڈے سامنے بیان کراں اللہ نے قربان ایک ہور دا سناواں نبی پاک نے اپنی زلفاں نو تیل لایا کنگھی فرمائی لال سرخ جوڑا پہنیا تاری تار یعنی سرخ رنگ دا کرتا سی وچ لکیراں سن چٹے رنگ دیاں نبی پاک نے پہن کے نا اللہ دے پیغمبر تشریف فرما تے رات دا ٹائم ہوے ایک صحابی کہندے نے میرا میں دل کیتا میں یا رسول اللہ نو تے ملیا واں زیارت ہی کریا فرماندے نے میں چلدا آیا نبی پاک علیہ السلام دی زیارت واسطے کہندے نے میں دوروں نظر ماری تے نبی پاک علیہ السلام مینوں بیٹھے نظر آئے تے فرماندے نے میں دوروں ویکھیا آپ دیاں زلفاں نو تیل لگا ہویا کنگھی فرمائی ہوئی تے سرخ رنگ دی قمیض آپ نے پہنی ہوئی وچ چٹے رنگ دیاں لکیراں کھوئیاں فرماندے نے میں آپ دے چہرے تے نظر ماری آپ بڑے ہی سونے پہ لگدے سن فرماندے نے اچانک میری نظر آسمان وال اٹھ گئی تے آسمان تے چوتھی رات دا بدر بھی چمکدا پیا ہے جڑا چوتھی رات دا چن ہوندا ہے نا اونوں چن نہیں کہندے اونوں بدر کہندے نے آسمان تے بدر بھی چمکدا پیا ہے فرماندے نے ایویں میرے دل وچ خیال آیا اج میں پتہ تے کراں ای چن سونا یا او چن سونا فرماندے نے میں ذہن وچ گل دوڑا کے کدی ادھر ویکھیا کدی ادھر ویکھیا پھر نتیجہ کی کڈیا روایت کریم دا خجا پر سہارا میں ایک رات ڈٹھا محمد پیارا چنو 14ویں سی تے کوئی ستارہ میں دعاں نو ویکھاں دوبارہ خدا دی قسم چند مدہم دسایا میرے آقا دا چہرہ سونا نظر آیا اور میں چن کہاں تے صاف نہیں چن دا تے اپنا ہی چہرہ صاف نہیں چن آپ بھوکا دید دا پجلا کیا بے عید دا ایتھے چن نو پوچھ دا کونے سورج دی نیویں تونے او جب تجھ لے حبشی بلال نو جس ڈٹھائی آمینہ دلال نو اللہ نے قربان جاواں توجہ کرنا خضرات دی وقار میرے پیغمبر کی اداؤں کو اللہ پاک محفوظ کر رہے ہیں ہر بات کو محفوظ کیا جا رہا ہے ہر ادا کو محفوظ کیا جا رہا ہے انگلی دا اشارہ کیتا محفوظ کر لیا مسکرات ہے محفوظ کر لیا روپ ہے محفوظ کر لیا سجدہ کیتا محفوظ کر لیا میرے پیغمبر رکوع وچ گئے محفوظ کر لیا ایک ایک ادا اللہ پاک نے میرے پیغمبر دی محفوظ کیتی ہے ہن میں ایک نکا جو سوال تواڈے کولوں کرنا ہے تسی سوال دا مینوں جواب دینا ہے کہ اللہ پاک نے نبی پاک دیاں اداواں نو محفوظ کرم دا ایک پورا سلسلہ بنایا پھر ہر ادا نو محفوظ کیتا اے قرآن کیے میرے نبی دیاں اداواں اے بخاری کیے میرے نبی دیاں اداواں اے مسلم کیے میرے نبی دیاں اداواں اے ترمذی کیے میرے نبی دیاں اداواں اے جناب مشکات کیے میرے نبی دیاں اداواں اے جامع ترمذی کیا ہے میرے پیغمبر کی ادائیں یہ سنن ابی داؤد کیا ہے میرے پیغمبر کی ادائیں یہ سلسلہ صحیحہ کیا ہے میرے پیغمبر کی ادائیں یہ مصنف عبد الرزاق کیا ہے میرے پیغمبر کی ادائیں یہ سنن دارمی کیا ہے میرے پیغمبر کی ادائیں مدارس میں کیا پڑھایا جا رہا ہے میرے پیغمبر کی ادائیں پہلی کلاس کیا پڑھتی ہے میرے پیغمبر کی ادائیں بلوغ المرام کیا ہے میرے پیغمبر کی ادائیں نخبۃ الحدیث کیا ہے میرے پیغمبر کی ادائیں مشکات المصابیح کیا ہے میرے پیغمبر کی ادائیں اللہ پاک نے
میرے نبی دیاں اداواں نو عرش تو لگ کے فرش تک اللہ پاک نے ایک سلسلہ بنایا ہر شے نو اللہ نے محفوظ کیتا میں سارے بندیاں کولوں اکو سوال کرنا چاہنا مینوں ایک جواب دے دیو اللہ پاک نے نبی پاک دیاں ساریاں اداواں جڑیاں محفوظ کیتیاں نے کیدے لئی کیتیاں کسے نو پتہ ہے اس گل دا بھی اللہ نے اداواں کیدے لئی محفوظ کیتیاں کو بندہ بولے مینوں پتہ لگے کیوں بھائی ساڈے لئی بڑی سونی گل بڑی سونی گل بالکل جواب ٹھیک ہے ہن توجہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا درا حضرات تیزی وقار مینوں 40 منٹ ہو گئے یا 45 منٹ ہو گئے گفتگو کر دیاں ہن تک میں ایکو گل بار بار تانوں سمجھاوندا رہیا او دے تے تانوں قرآن دیاں تاں پڑھ کے دلیلاں دیندا رہیا پھر واقعہ سنا کے دلیلاں دیندا رہیا کہ اللہ پاک نے نبی پاک دیاں اداواں نو محفوظ کیتا ہے پھر میں تہاڈے کولوں پوچھیا کیوں کدے واسطے کیتیاں تسی آکھیا نبی پاک دیاں اداواں اللہ نے ساڈے لئی محفوظ کیتیاں بالکل رائٹ جواب ہے درست جواب ہے ہن جدوں جلسہ مک جائے گا ایک نکا جا کام کرنا تسی ساریاں کرنا تانوں قسم لگے جے کوئی نہ کرے ساریاں نکا جا کام کرنا ہے ہمیں ہنے کر لو تمہیں صبح جا کے کر لو کرنا بھلا کیے تہاڈے ساریاں دے گھراں وچ شیشے تے ہون گئی نہ آئی نہ جنوں آپا شیشہ بول دے نے ہر بندے دے گھر اندر شیشہ تے ہوئے گا ہنے کر لو بھویں صبح کر لو کرنا کیے انج جا کے شیشے دے سامنے کھڑے ہو جانا ہے آئینے دے سامنے کھڑے ہو جانا ہے تے شیشے نو کہنا شیشیاں میں تیرے سامنے کھڑا ماں اگے بھی میں تیرے سامنے آ کے کھلویا کرنا ماں میں بینگا چیر بنا کے تیرے سامنے آ کے تینوں پوچھنا ماں دس میں تینوں کیویں دا لگدا پیاں میں نبی پاک دی سنت دا قتل کر کے داڑھی منا کے تیرے کولوں پوچھنا ماں دس میں کیویں دا لگدا پیاں میں نویں کپڑے سواواں نویں کپڑے پا کے میں تیرے سامنے کھلو کے تینوں پوچھنا ماں دس میں کیویں دا لگدا پیاں میں منہ تے کریم لاواں کریم لا کے میں تیرے سامنے کھلو کے تینوں پوچھنا وا دس میں کیویں دا لگدا پیاں شیشیاں تو میرا بڑا مخلص دوست ہے ایڈا مخلص دوست ہے میریاں غلطیاں مینوں دسنا ہے کسی اور نوں نہیں دسدا ایک نکا جا کام کرنا شیشیا راتی کو کاڑے دے راوی دے پرلے پاسے ایک مہمان آیا فقیر آیا انہیں پورا پونا گھنٹہ لا کے نبی پاک دیاں اداواں دے محفوظ ہوندیاں دلیلاں دتیاں پھر انہیں ساڈے کول پوچھیا ہے یہ اداواں کدے لئی محفوظ کیتیاں گئیاں تے اسیں آکھیا ساڈے لئی کیتیاں گئیاں شیشیا ایک نکا جا کام کر سر تے بالا تو لگ کے پیراں دیاں تلویاں تک اج مینوں پورے نو ویکھ تے مینوں ویکھ کے ایک گل مینوں دسنا او اداواں جڑیاں اللہ پاک نے کملی والے دیاں 14-1500 سال تو ساڈے لئی محفوظ کیتیاں نے انہاں اداواں دے وچوں تینوں کوئی ایک ادا بھی میرے وچ نظر آندی پئی ہے کہ نہیں آندی پئی مینوں سر تو لگ جاتے ویکھدا چلا جا تے مینوں دس خپلا یقین جانو دوستو تہاڈے وچ انج دے بندے بیٹھے نے جے کتے شیشے کول زبان ہوئے یا شیشے وچ جان ہوئے تے شیشہ رو کے آکھے اے جا اے بے وفاوا تو ایڈا بڑا بے وفا ہے او 14-1500 سال تو جڑیاں اداواں اللہ پاک نے تیرے لئی محفوظ کیتیاں مینوں تیرے وچ ایک ادا بھی نظر نہیں آئی مینوں تیرے وچ کملی والے بھی ایک ادا بھی نظر نہیں آئی نہ تیرے بالاں دا سٹائل محبوب ورگا نہ تیریاں مچھاں دا سٹائل محبوب ورگا نہ تیرے داڑھی دا انداز محبوب ورگا نہ تیرے کپڑیاں دا انداز محبوب ورگا اللہ محبوب انج دے نہیں ہوندے محبوب انج دے نہیں ہوندے ایک گل ہور پلے بن لو محبوب کون ہوندا ہے محبوب میں تانوں دسنا کون ہوندا ہے اج میں تقریر کردا پیاں اوتھوں باہروں ایک سکھ آ جائے سکھ آ کے تے مجمع دے وچ ایتھے آن کے بیٹھ جائے کوئی گل نہ کرے نہ اپنا تعارف کروائے چپ کر کے تھے آ کے سکھ بیٹھ جائے ہر بندے نو پوری مجلس وچ ہر بندے نو پتہ لگ جائے گا جڑا کے بیٹھا سکھ ہے بغیر دسن تو کیویں پتہ لگ جائے گا ایویں پتہ لگے گا او دے سر دی پگڑی دسدی ہے کو سکھ ہے او دی وڈی وڈی داڑھی دسدی ہے کہ سکھ ہے او دے ہاتھ وچ پایا ہویا کڑا دسدا ہے کہ سکھ ہے حضرات دی مکار او تینوں سکھ نے بول کے نہیں دسیا صرف او دے انداز تو پتہ لگ گیا ہے اللہ نے قربان داما خطیب پاکستان شیر پنجاب حضرت مولانا حافظ محمد یوسف تشریف لے کے آگئے دعا کرو اللہ پاک حافظ صاحب نو صحت والی تندرستی والی لفظ زندگی عطا فرمائے اللہ اور توجہ میرے والے کرو میں گل
اینڈ وال لے کے جانا چاہنا میں تینوں گل سمجھانا چاہنا اللہ عاشق کون ہوندا ہے محبوب کون ہوندا ہے محبت کرن والا کون ہوندا ہے دیوانہ تے پروانہ کون ہوندا ہے ایتھے مجمع چاہ کے سکھ بہ جائے سکھ نو دسنا نہیں پینا ہر بندے نو پتہ لگ جانا کہ سکھ کیوں او دی پگڑی دس دیئے او دی جناب بال دستے نے او دی داڑھی دس دیئے کو سکھ جڑا دیوانہ ہوندا ہے جڑا پروانہ ہوندا ہے او بول کے نہیں دستا کہ میں دیوانہ ہاں وہ نعرہ لا کے نہیں دستا کہ میں دیوانہ ہاں وہ اشتہار چھپا کے نہیں دستا میں دیوانہ ہاں وہ فلیکساں لا کے نہیں دستا میں دیوانہ ہاں وہ جلسہ کروا کے نہیں دستا میں دیوانہ ہاں دیوانہ ہو ہوندا ہے جتوں لنگدا جاندا ہے پتہ لگدا جاندا ہے دیوانہ آ گیا ہے پروانہ آ گیا ہے انج دا دیوانہ بن کملی والے دا انج دا پروانہ بن کملی والے دا کملی والے دیاں داماں دا نکھار اپنے ہوتے پیدا کر لے جدو کملی والے دیاں عطاواں دا نکھار تیرے تے آ جائے گا پھر تو ترتا ہوئے گا لوگ آتے کہندے جان گے اور ویکھو نبی پاک دا دیوانہ جاندا پیا ہے پروانہ جاندا پیا ہے اللہ اللہ نبی کا زمانہ بڑی شان والا نبی کا زمانہ بڑی شان والا نبی کا گھرانہ بڑی شان والا جو بلال دیکھا تو بولی یہ دنیا جو بلال دیکھا تو بولی یہ دنیا کیا نبی کا دیوانہ بڑی شان والا نبی کا دیوانہ بڑی شان والا آؤ دیوانے بڑھو انج دے پروانے بڑھو خالق کائنات دا قرآن میرا سلام فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے میں جو کچھ بیان کیتا اللہ ملدی توفیق عطا فرمائے کچھ دوستاں نے ساتھیاں نے دعاواں دیاں درخواستاں لکھیاں اللہ سب دیاں جائز نیک تمناواں حاجتاں پوریاں فرمائے جو بے اولاد نے اللہ اولاد دے دے جو مشکلات اندر نے اللہ مشکلیں آسان کر دے اور آج اس پروگرام دا اہتمام کروانے والے میزبان احباب جماعت اللہ سب دیاں محنتاں کوشاں کافشاں اپنی بارگاہ اندر قبول فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما والذين يبيتون لربهم سجدا وقياما والذين يقولون ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما إنها ساءت مستقرا ومقاما والذين إذا أنفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما والذين لا يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يذنون ومن يفعل ذلك يلقى ثاما